ان آیات اور کلمات اندر اللہ رب العزت نے کلمہ گو اہل ایمان اور مسلمانوں نو مخاطب فرما کے ایک حکم تے عمل کرن دا مسئلہ ذکر فرمایا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دا فرمان ہے کہ رسول اکرم علیہ الصلاۃ والسلام دی امت تو پہلا جتنیاں امتاں گزریاں کسے امت نو کسے نبی دے رسول دے پیغمبر دے منن والیاں نو اللہ تعالی نے اس نبی دی کتاب اور صحیفے اور وحی دے اندر ڈائریکٹ اور بالمصافہ خطاب نہیں فرمایا۔ اعزاز اور شرف اور سعادت اور خصوصیت اللہ تعالی نے اپنے آخری رسول صلی اللہ علیہ وسلم دی امت نو بخشیا کہ آپ دی امت نو اللہ تعالی نے قرآن پاک اندر 88 یا 89 مرتبہ ایک کم 90 مرتبہ یا ایھا الذین آمنوا کہہ کے اس امت نو خطاب فرمایا۔ ایک خطاب اور طریقہ یہ ہے جو اللہ نے اپنے رسول دے ذریعے سانو احکام عطا فرمائے۔ آپ صلی اللہ علیہ وسلم نو حکم دیتا کہ اپنی امت نو اے مسئلہ سمجھاؤ۔ ایک طریقہ اس امت نو سمجھان دا یہ ہے کہ اللہ نے قرآنی آیات اندر اگرچہ وہ آیات رسول پاک تے ہی نازل فرمائیاں لیکن انہاں وچ انداز اور طریقہ اختیار فرمایا کہ اللہ نے اپنے رسول نو حکم کرن دی بجائے کہ تسی اپنی امت نو اے گل سمجھاؤ، امت نو بالمصافہ خطاب فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے میری توحید تے ایمان لے آن والے ہو، اے میرے رسول دی رسالت و نبوت و ختم نبوت تے ایمان لے آن والے ہو، تسی اے کام کرو اور اے کام نہ کرو۔ اللہ نے اس امت نو بالمصافہ خطاب فرمایا۔ اور جناب عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ دا ایک فرمان یہ بھی ہے، آپ نے اپنے رفقاء اور اہل ایمان نو فرمایا کہ جدوں قرآن پاک اندر کوئی ایسی آیت دیکھو، پڑھو، او دی قرات اور تلاوت کرو اور سنو جدے وچ یا ایھا الذین آمنو دے الفاظ استعمال ہوئے ہون، تو جناب عبداللہ رضی اللہ عنہ جو قرآن پاک دے بڑے ماہر صحابی نے، وہ فرماندے نے کہ پھر اے ایمان والےو تسی پوری طرح متوجہ ہو جایا کرو، دھیان کریا کرو، غور کریا کرو، فکر کریا کرو، ہماتن گوش ہو جایا کرو، دھیان اور توجہ نال گل سنیا کرو کہ اللہ تعالیٰ تانوں خطاب فرما کے کسے کام کرن دا حکم دین والا ہے یا تانوں خطاب فرما کے کسے کام تو منع کرن والا ہے۔ تو یہ جڑی آیت میں آغاز خطبے چ پڑھی ہے، ایدے وچ بھی اللہ تعالیٰ دا ایہی انداز ہے، ایہی طریقہ ہے، اور ایسے سلیقے نال اللہ نے اہل ایمان نو حکم دیتا ہے، یعنی رسول پاک دے امتیاں نو، اور اہل ایمان اندر یا ایھا الذین آمنو دے خطاب اندر
رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے تو لے کے آپ دے صحابہ کرام تو لے کے قیامت دیاں دیواراں تک آن والے او سب لوگ شامل نے جڑے کلمہ پڑھ گئے، پڑھ رہے یا پڑھن گے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا۔ جو لوگ بھی حلقہ بگوش اسلام ہو چکے، ہو رہے اور قیامت تک ہون گے، انہاں سارے انو اللہ نے حکم فرمایا۔ کی حکم فرمایا؟ یا ایھا الذین آمنوا، اے اہل ایمان، اذکروا اللہ، اللہ دا ذکر کریا کرو، اللہ نو یاد رکھیا کرو۔ کنا کو؟ ذکرن کثیرا، بہت زیادہ ذکر کرو اللہ دا۔ بہت ساریاں عبادات نے اسلام اندر، نماز ہے، قرآن پاک اندر 80 82 یا 100 تو زیادہ مرتبہ نماز دا ذکر ہے، پڑھن دا، پڑھان دا، توجہ دا، خشوع دا، خضوع دا۔ لیکن کسے آیت اندر اے نہیں کہ اے ایمان والیو تسی بہت زیادہ نمازاں پڑھیا کرو۔ 5 فرض نے، باقی نوافل نے۔ زکوٰۃ دین دا حکم ہے، سال بعد زکوٰۃ صاحب نصاب تے فرض ہے، لیکن قرآن حکیم دی کسے آیت اندر اے بات نہیں ہے کہ اے اہل ایمان بہت زیادہ زکوٰۃ دیا کرو۔ جڑی مقرر ہے بس وہ دیو، باقی صدقہ خیرات نفل نوافل ہے، جنہ دیو گے انہ اللہ اجر و ثواب عطا فرمائے گا۔ نہیں دو گے اگر نفلی صدقہ خیرات تو گناہ گار نہیں ہو، نافرمان نہیں سمجھے جاؤ گے۔ اگر 5 فرض نمازاں پڑھو گے، کوئی نفلی نماز نہیں پڑھو گے تو پھر نمازی سمجھے جاؤ گے، بے نماز نہیں کہلاؤ گے۔ لیکن جو نفلی نمازاں دا اجر ہے، ثواب ہے، سنتاں دی فضیلت ہے، وہ دے تو محروم رہ جاؤ گے۔ روزے فرض نے رمضان شریف دے، نفلی روزیاں دی فضیلت رسول پاک نے ضرور بیان فرمائی، لیکن فرض روزے صرف رمضان دے، اے نہیں فرمایا کہ بہت زیادہ روزے رکھو، رمضان دے رکھو۔ اس تو علاوہ نفل نے جن نے جڑا رکھے گا انہوں اجر و ثواب ملے گا، نہیں رکھے گا تو کوئی اجر ثواب نہیں ملے گا۔ الا ھذا القیاس، حج ہے۔ لیکن ذکر اللہ دا ذکر ایک ایسی چیز ہے جڑا صرف اللہ نے ذکر کرن دا حکم نہیں فرمایا، بلکہ نال دوسرا حکم فرمایا کہ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ فرماندا ہے ایمان والیو، اے میرے محبوب دے امتی کہلان والیو، اذکروا اللہ، پہلا حکم اے اس آیت اندر کہ اللہ دا ذکر کریا کرو، اللہ نو یاد کریا کرو۔ دوسرا حکم ہے ذکرن کثیرا، تھوڑا جہا ذکر نہیں بلکہ ذکرن کثیرا، بہت زیادہ ذکر کریا کرو، زیادہ تو زیادہ اپنے رب نو یاد کریا کرو۔ اور تیسرا حکم ہے کہ وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ فرماندا ہے اے میرے محبوب دے امتیو، خاص طور تے صبح تے شام دے اوقات اندر اپنے رب دیاں تسبیحاں بیان کریا کرو، اللہ دیاں پاکیاں بیان کریا کرو۔ دوسرے مقام تے اللہ فرماندا ہے وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ نے فرمایا اے ایمان والیو، اپنے اللہ دا ذکر بہت زیادہ کریا کرو، جنہ اپنے مولا نو زیادہ یاد کرو گے لعلکم تفلحون، تسی کامیاب ہو جاؤ گے۔
کسی بھی کام اندر کامیابی دا راز، کسی بھی کام اندر کامیابی حاصل کرن دا طریقہ جڑا قرآن پاک نے بیان فرمایا وہ ہے کہ اللہ دا ذکر کرو، اللہ نو یاد کر کے جیڑا کام شروع کرو گے، جس کام نو ہاتھ پاؤ گے، لعلکم تفلحون، اللہ تانوں کامیاب فرمائے گا۔ جہاد دا ذکر ہے قرآن پاک اندر کئی مرتبہ، اس ضمن اندر بھی اللہ نے فرمایا کہ جہاد دے دوران بھی اگر تسی اللہ دا ذکر کرو گے تو اللہ تعالیٰ جہاد اندر بھی کامیابی عطا فرمائے گا۔ اے جمعہ بہت بڑی عبادت ہے۔ جمعے واسطے حاضر ہونا اور خطبہ شروع ہون تو پہلا مسجد اندر تشریف لے آنا بڑے اجر و ثواب دا حامل کام ہے۔ رسول اکرم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا شخص مسلمان، صحیح العقیدہ مسلمان، جمعے والے دن غسل کرے، صاف ستھرا دھلیا ہوا لباس پہنے، تیل خوشبو لگائے، صاف ستھرا وضو کر کے مسجد دے اندر آ جائے، امام دے قریب، خطیب دے قریب بیٹھن دی کوشش کرے، گردنا نہ پھلانگے، فرمایا خطبہ توجہ نال سنے، جو امام خطیب کہے او دی بات دھیان نال سنے، عمل دی کوشش کرے، با جماعت جمعے دی نماز پڑھے۔ پیارے آقا نے فرمایا جدوں جمعے دی نماز دا سلام پھیرے گا تو پچھلے جمعے تو لے کے ایس جمعے تک دے سارے گناہ اللہ تعالیٰ دے معاف فرما دے گا۔ مسلم شریف چ حدیث ہے الجمعۃ الی الجمعۃ مکفرات لما بینہن، بہت بڑا عمل ہے۔ اور اس جمعے دے خطبے نو جنوں اسی کوئی اہمیت نہیں دیندے الا ماشاء اللہ، کوشش یہی ہوندی بھی یا اللہ اخیر تے جائیے کوئی مسئلہ سمجھ نہ آ جائے۔ اے دے بارے قرآن پاک کی کہندا ہے؟ قرآن پاک نے اس خطبہ جمعہ نو جمعے دے اندر بیان کردہ قرآن و سنت دے مسائل نو اللہ نے اپنا ذکر قرار دیتا ہے۔ قرآن پاک دی جڑی سورت ہے سورت جمعہ 28ویں پارے چ جدے وچ جمعے دے مسائل نے دوسرے رکوع چ، اس دوسرے رکوع دی پہلی آیت ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ ایتھے بھی اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو، اللہ فرماندا ہے اے ایمان والےو، اے میرے محبوب دے امتی کہلان والےو، اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ، جدوں جمعے والے دن جمعے دی نماز دی اذان ہو جائے، جمعے دے خطبے دی اذان ہو جائے، فاسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر وال دوڑ کے آ جاؤ۔ عام نمازاں واسطے رسول پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، سرکار نے فرمایا کہ جدوں اذان سنو تو آرام آرام نال مسجد جاؤ، تسلی نال، بلکہ ایک حدیث پاک میں تے ہوندا چھوٹے چھوٹے قدم اٹھا کے آؤ، جننے قدم زیادہ اٹھاؤ گے اللہ اتنا ہی زیادہ اجر و ثواب عطا فرمائے گا۔ لیکن جمعے واسطے اللہ نے فرمایا فاسعوا، دوڑ کے آؤ، جلدی آؤ، ایک لمحہ بھی ضائع نہ کرو۔ کادے واسطے آؤ؟ الی ذکر اللہ، اللہ دے ذکر والا۔ اے خطبہ جمعہ جڑا ہے اینو اللہ نے ذکر آکھیا، نماز دا الگ ذکر ہے۔ اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ، صلاۃ جمعے دی وکھری اللہ نے ذکر فرمائی ہے۔
فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ، خطبے دا اللہ نے وکھرا ذکر فرمایا ہے جنہوں اللہ نے ذکر اللہ آکھیا، اللہ دا ذکر آکھیا۔ یہ تو دو مسئلے سمجھن والے نے۔ ایک مسئلہ تے اے کہ خطبہ جمعے دے اندر اللہ دا ذکر ہونا چاہیے، اللہ دے پاک رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر ہونا چاہیے، احکام اسلام دا ذکر ہونا چاہیے، گپاں نہیں سنانیاں چاہیے، لوگاں دا وقت ضائع نہیں کرنا چاہیے، قصے کہانیاں بے سرو پا جنہ دا کوئی سر پیر نہیں، جھوٹ سچ وہ سنا کے تے لوگاں دا وقت ضائع نہیں کرنا چاہیے، بلکہ یہ جمعہ اجر دا کام ہے، ثواب دا کام ہے، نیکی دا کام ہے، یہ ذکر اللہ ہے، اللہ دا ذکر ہے۔ خطبہ جمعہ دین والے خطیب دی ذمہ داری ہے، کسے باشد ہو کوئی ہوئے، کسے مسلک دا ہوئے، وہ دی ذمہ داری ہے۔ رسول پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے بارے حدیث پاک چاہتا ہے، اللہ دے پاک رسول جمعے چ کی کر دے؟ یذکر اللہ، اللہ دا ذکر کر دے، وَيَقْرَأُ الْقُرْآنَ، اللہ دا قرآن پڑھ دے، وَيُذَكِّرُ النَّاسَ، لوگاں نوں نصیحت کر دے۔ مختلف حدیثاں میں رسول پاک دا یہ عمل ہے۔ اور صحابہ فرماندے نے اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، صحابہ فرماندے نے، جامع ترمذی چ روایت ہے کہ اللہ دے پاک رسول جدوں خطبہ ارشاد فرماندے اینی دل سوزی نال کہ زارفت منہا العیون وواجلت منہا القلوب، پیارے رسول دا خطبہ سن کے صحابہ دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے، رون لگ پیندے رب دے نبی دے صحابہ۔ وَوَجِلَتْ مِنْهَا الْقُلُوبُ، رسول پاک دا خطبہ جمعہ سن کے اللہ دے پاک نبی دے صحابہ دے دل ڈر جاندے۔ ساڈے جمعہ چ سیاست، ساڈے جمعہ وچ قصے کہانیاں، ساڈے جمعہ چ پتہ نہیں کی۔ خطبہ جمعہ عبادت ہے، عبادت ہے، ادا تقدس ہے، ادا احترام ہے۔ صحابہ فرماندے نے اللہ دے پاک رسول علیہ الصلوۃ والسلام جدو جمعے دا خطبہ ارشاد فرماندے تے اللہ اکبر کبیرہ کأنہا منذر جیش، اللہ دے پاک نبی دے صحابہ دا اللہ دے پاک رسول دا انداز ہے ہوندا گویا کہ رب دے پاک نبی لشکر نو ڈھا رہے نے دشمن کولوں کہ لوگو ڈر جاؤ، اللہ دا خوف کرو، خدا دے عذاب کولوں ڈر جاؤ۔ تو خیر اے ضمناً بات آ گئی، عرض میں کرن لگا سا کیا جڑا جمعے دا خطبہ ہے نا، خطبہ اینو قرآن پاک نے ذکر اللہ آکھیا ہے، اللہ دا ذکر آکھیا ہے۔ نماز جمعہ دا الگ ذکر فرمایا ہے، خطبہ جمعہ نو الگ اللہ نے بیان فرمایا۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ فرماندا ہے میرے محبوب دے امتیو، جدوں جمعے دی نماز واسطے اذان ہو جائے، ہر کاروبار کا چھڈ کے چھڑا کے فارغ ہو کے جلدی جلدی فاسعو دوڑاؤ، اللہ کدھر آ جائیے؟ فرمایا الی ذکر اللہ، اللہ دے ذکر وال خطبے جمعے وال دوڑاؤ، وذروا البیع تے ہر قسم دا کاروبار بند کر دیو، اللہ دا حکم ہے، اللہ دا حکم ہے۔ تو دسنا میں صرف یہ چاہتا سا اس آیت تو کہ خطبہ جمعہ جڑا ہے اللہ دا ذکر ہے، یہ آداب نے، یہ احترامات نے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جمعے دے خطبے دے دوران
اگر کوئی بندہ آپس اندر گل کرے اور دوسرا انہوں کہے ان سے خاموش ہو جا تے فرمایا فقد لغوتا، انہیں بھی غلطی کی تھی. گفتگو کرنا ہی منع ہے، تے جے کوئی غلطی نال آپس اندر گفتگو کر لوے تے کوئی تیسرا بندہ انہاں نوں کہے دوواں نوں چپ کرو، تو پیارے نبی نے فرمایا چپ کرانے والا بھی غلطی کر رہا ہے. خطبے دے دوران یہ بھی نہیں کسی نوں کہنا چاہیے کہ چپ، کیونکہ ذکر اللہ ہے، اللہ دا ذکر ہے. اللہ دے ذکر وال پود دے دوران پوری توجہ اللہ وال ہونی چاہیے، اللہ وال ہونی چاہیے. تو عرض میں یہ کر رہا سا کہ اللہ پاک نے فرمایا اے ایمان والےو اذکر اللہ ذکرا کثیرا، اللہ دا بہت ذکر کرو. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما دے نام تو اسی سارے واقف. رسول پاک دے چچا حضرت عباس دے بیٹے نے، آپ دے چچا زاد بھائی نے، اور تہجد دی نماز دے وقت اللہ دے پاک نبی نے انہاں واسطے دعا فرمائی سی اللہ انہاں نوں قرآن دا علم عطا فرما دے، دین دی سمجھ عطا فرما دے. امت چوں سب تو پہلے مفسر قرآن پاک دے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے، وہ فرماندے نے کہ ذکرن کثیرا، کثیر ذکر کرو اللہ دا، زیادہ ذکر. زیادہ ذکر دا معنی وہ فرماندے نے یہ ہے کہ ہر عبادت دا ایک تعین ہے، تقرر ہے. جو میں اگے عرض کیتا کہ نمازاں 5 روزے حج زکوٰۃ وغیرہ، لیکن فرماندے نے کہ ذکر ایسی عبادت ہے جدی کوئی حد نہیں ہے. پھر اگے حضرت عبداللہ بن عباس نے خود فرمایا کہ ذکرن کثیرہ دا معنی یہ ہے کہ دن ہوئے یا رات ہوئے، صبح ہوئے یا شام ہوئے، سفر ہوئے یا حضر ہوئے، خوشحالی ہوئے یا بدحالی ہوئے، بیماری ہوئے یا تندرستی ہوئے، گرمی ہوئے یا سردی ہوئے، بازار ہوئے یا مسجد ہوئے، گھر ہوئے یا باہر ہوئے. جناب عبداللہ ابن عباس رضی اللہ عنہما فرماندے نے اللہ دا کثرت نال ذکر کرن دا معنی یہ ہے کہ مومن دی زبان ہر وقت اللہ دے ذکر نال تر رہنی چاہیے، کوئی لمحہ بھی ہودا اللہ دے ذکر تو خالی نہیں رہنا چاہیے. خود رسول پاک حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسی تے کہنا اسی بہت مصروف ہاں جی، ساڈے کول ٹائم ہی نہیں ہے ذکر کرن دا، اللہ اللہ کرن دا، کوئی ورد وظیفہ پڑھن دا. کیا رسول پاک علیہ الصلوۃ والسلام نالوں بھی دنیا تے کوئی شخص زیادہ مصروف ہو سکتا؟ اللہ دی قسم قطن نہیں ہو سکتا. آپ امام بھی سن، خطیب بھی سن، جج بھی سن، قاضی بھی سن، حکمران بھی سن، وزیر اعظم بھی سن، چیف جسٹس بھی سن، چیف آف آرمی سٹاف بھی سن. کوئی حیثیت انسانی زندگی دی ایسی نہیں ہے جیڑی رسول پاک علیہ الصلوۃ والسلام اندر موجود نہ ہوئے. لیکن ماں جی عائشہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندی ہیں کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام یذکر اللہ فی کل احیانہ، ہر وقت اپنے اللہ دا ذکر کرتے رہتے، ہر وقت اپنی زبان تے اللہ دے پاک نبی دی زبان تے اللہ دا ذکر ہوتا. کوئی بھی عمل جڑا اسی قرآن و سنت دے مطابق کری وہ اللہ دا ذکر ہے. کوئی بھی عمل جڑا ہے وہ قرآن و سنت دے مطابق کری اللہ دا ذکر ہے. رسول اکرم علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ جا رہے ہیں مدینہ طیبہ تو مکہ مکرمہ دی طرف. اللہ ہر مسلمان نو مکہ اور مدینہ دی زیارت نصیب فرمائے. صحابہ کرام رضی اللہ عنہم بھی نال نے. رستے چ ایک پہاڑ آیا، وہ دا نام ہے جمدان. اس پہاڑ دے قریب جس ویلے رسول پاک علیہ الصلوۃ والسلام پہنچے تو آپ نے اپنی زبان نبوت چوں فرمایا کہ سبق المفردون سبق المفردون سبق المفردون.
मुफर्रिद लोग अगे बढ़ गए, सबकत लै गए, ज़्यादा नेकियां कमा गए। साहबाए किराम रज़ी अल्लाह अन्हुम अर्ज करते ने वमल मुफर्रिदून, अल्लाह दे पाक रसूलो कौन खुशकिस्मत ने, सादतमंद नेक बख्त ने, जिन्हां दे बारे तुसी फरमा रहे हो कि वो नेकियां विच अगे बढ़ गए, सबकत लै गए, जन्नत विच पहला चले गए। मल मुफर्रिदून या रसूल अल्लाह, ए अल्लाह दे रसूल मुफर्रिदून कौन ने जेड़े नेकियां विच सबकत लै गए ने, अगे बढ़ गए ने। अल्लाह दे पाक रसूल ने फरमाया अज़्ज़ाकिरीन अल्लाह कसीरन वज़्ज़ाकिरात, जिन्हां दे अगे बढ़न दा हुजूर ने फरमाया मैं जिक्र कर रहा वां, मेरी मुराद वे कि अल्लाह दा जिक्र करने वाले मर्द भी अगे बढ़ गए ने ते जिक्र करने वालियां औरतां भी अगे बढ़ गईयां ने। सबकल मुफर्रिदून, सबकत ले जा गए। सही मुस्लिम हदीस है, आपने फरमाया आगा बढ़ गए। अल्लाहु अकबर कबीरा। और एक हदीस पाक के अंदर है कि जेड़े माड़े गरीब सहाबा इकराम सन ना, वो रसूल पाक की खिदमत एक मरतबा हाज़र होए। अर्ज की हुजूर असी नमाज पढ़ने ते मालदार लोग भी नमाज पढ़ते हैं, असी रोज़े रखने मालदार भी रोज़े रखते हैं, जिन्नियां नेकियां कई गणाइयां। हदीस पाक लंबी है, बस खुलासा। आपने फरमाया कहना की चाहते हो? अर्ज की हुजूर मसला ये समझना चाहते कि एक काम ऐसा है जड़ा सिर्फ मालदार ही करते हैं, साढ़े गरीबां कोलों ते हुंदा नहीं। आपने फरमाया वो केड़ा है? अर्ज की हुजूर अल्लाह दे राह विच माल खर्च करन दी सआदत, फी सबीलिल्लाह अपना माल खर्च करन दी तौफीक सिर्फ मालदारां नूं हासिल हुंदी है। असीं ते माड़े गरीबां देण जोगे है ही नहीं, ते वो साडे नालों अगे वध गए नेकियां च कि बाकी सारे अमल असां भी कीते, उन्हां भी कीते, दोवें बराबर हो गए। अल्लाह दे राह विच माल खर्च करने वाला अमल जिहड़ा है असीं कर नहीं सकते, वो करदे ने, वो साडे नालों अगे वध गए। ते रब दे पाक रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई ऐसा अमल दसो भी असी इस काम विच भी उन्हां दे बराबर हो जाइए। अल्लाहु अकबर कबीरा। वेखो ना किड्डा ज़ौक है, किड्डा शौक है नेकियां च अगे बढ़न दा। फस्तबिकुल खैरात, नेकी दे काम च अगे बढ़ो। पिछले जुमे मैं एक हदीस बयान की सी, हज़रत अबू बकर सिद्दीक और हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु वाली नेकी दे काम विच अगे बढ़न दी कि हज़रत उमर ने अद्धा माल लिया के खर्च किया, रसूल पाक की खिदमत च पेश किया। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने सारा माल लिया के खिदमत नबवी च हाज़िर कर दिता। हज़रत उमर ने फिर फरमाया सी, उमर अपने आप को हज़रत उमर ने मुखातब करके फरमाया सी, उमर तू जो मर्जी कर लै, हज़रत अबू बकर दे बराबर नहीं हो सकता। अल्लाह अकबर कबीर। नेकी च सबकत। असी दुनियादारी च एक दूसरे नाल अगे वधन की कोशिश करने, दुनियादारी नहीं। असल चीज़ मेरे भाइयों दीन है, दीन है। दुनिया अल्लाह की कसम जिन्नी भी कमा लीए, जायज़ हलाल तरीके नाल दुनिया कमाना कोई मना नहीं है, जायज़ है, हलाल है, अच्छे हलाल तरीके नाल। बड़े बड़े सहाबा, बड़े बड़े मालदार सन। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह, हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह, हज़रत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला, हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु, बड़े बड़े मालदार सहाबा सन। मालदार होना कोई ऐब नहीं है, एवं असी गरीबी लगे रहने नहीं, लेकिन तरीका हलाल होना चाहिए, ज़राए हलाल होने चाहिए, और फिर अल्लाह का हक उस माल चों अदा करना चाहिए। माल अंदर, कमाई अंदर जो हक अल्लाह ने रखे है ज़कात दा, वो देना चाहिए। नफली सदका खैरात भी करते रहना चाहिए।
تو خیر صحابہ نے عرض کی تھی غریباں نے، اے اللہ دے پاک نبی کوئی عمل دسو اسی انہاں مالداراں دے برابر ہو جائیے۔ اللہ دے پاک رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی اللہ دا ذکر زیادہ کریا کرو، جوں جوں اللہ دا ذکر زیادہ کرو گے اللہ تعالیٰ صدقات نالوں بھی تانوں زیادہ اجر و ثواب عطا فرماندا چلا جائے گا۔ صدقات و خیرات دا، نفلی صدقات و خیرات دا متبادل ہے اللہ دا ذکر، بلکہ نعم البدل ہے اللہ دا ذکر۔ اس واسطے میرے ویرو اللہ دے ذکر تو غفلت نہیں کرنی چاہیے، کچھ نہ کچھ وقت 24 گھنٹے کچھ نہ کچھ وقت ضرور ایسا نکالنا چاہیے، ضرور ایسا نکالنا چاہیے جہدے وچ بندہ صرف اللہ دا ذکر کرے، بس اللہ نو یاد کرے۔ اللہ دے بڑے ذکر نے، بڑے، اج صرف ذکر دی اہمیت، اگلے جمعے انشاءاللہ اللہ زندگی صحت رکھے سب دی تو میں کچھ کلمات ذکر، کیڑے کیڑے کلمات نے ذکر دے، انہاں دے فوائد کی نے، وظائف کی نے۔ اللہ دا ذکر میرے بھائیو بڑی اعلیٰ چیز ہے، بڑی اعلیٰ چیز ہے۔ جڑے بندے کہندے نا ساڈے رزق وچ برکت نہیں ہوندی، سانوں کاروبار نہیں لبدا، معیشت بدحالی دا شکار ہے، خوشحالی نہیں بدحالی ہے، محنت مزدوری بے حساب کرنے آ پھر بھی پوری نہیں پیندی۔ قرآن پاک کولوں پوچھو، قرآن پاک کولوں دی وجہ کی ہے؟ اللہ دے قرآن نے 16ویں سپارے سورت طٰہٰ وچ بیان فرمایا کہ معیشت دی تنگی، بدحالی، محنت کوشش دے باوجود نتائج حاصل نہ ہونا، اے اللہ دے ذکر تو غفلت دا نتیجہ ہے۔ آیت میں سنا دینا تے دعا کرنا اللہ سانو عمل دی توفیق عطا فرما۔ وَمَنْ يَعْشُ عَنْ ذِكْرِ الرَّحْمَنِ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ اللہ فرماندا جڑے لوگ آرز عن ذکری، ساڈے ذکر تو اعراض کرن گے، منہ پھیرن گے، ساڈے ذکر تو روگردانی کرن گے، اپنے رب نو یاد نہیں کرن گے، اللہ پاک نے ارشاد فرمایا ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اسی انہاں دا روزگار تنگ کر دیاں گے، روزی وچ کمی کر دیں گے۔ محنت کرے گا، کوشش کرے گا، دن رات لگا رہے گا، لیکن برکت ہی کوئی نہیں، پوری نہیں پیندی۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی گل اس تو بھی زیادہ سخت ہے تے دنیا تے سزا ہے نا ذکر نہ کرن دی، کہ معیشت تنگ ہو گئی، رزق کٹ گیا، برکت ختم ہو گئی۔ اللہ فرماندا ہے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، جڑے ساڈے ذکر تو بے رغبتی کرن گے قیامت والے دن رب دے دربار وچ اندھے کر کے اٹھائے جان گے۔ ایک قیامت دی سزا ہے، دنیا دی سزا معیشت تنگ، ہر ویلے دی پریشانی، روٹی پوری نہیں ہوندی۔ قیامت دی سزا نحشرہ یوم القیامت اعمی، یہ جدو اندھا کر کے اٹھایا جائے گا نا بے ذکرہ آدمی، تو پوچھے گا یا اللہ لما حشرتنی اعمی، میں نے اندھا کیوں کیتا ہی؟ وَقَدْ كُنْتُ بَصِيرًا، یہ قرآن دی ہے جی سورت طٰہٰ 16ویں پارے دی، میں کوئی اپنے کولوں غلط نہیں کردا پیا۔ لما حشرتنی اعمی، یا اللہ میں نے اندھا کر کے کیوں اٹھایا؟
وقد کنت بصیرا، میں دنیا میں دیکھا کرتا تھا، میری بصارت موجود سی، بڑی تیز سی نظر میری، اج انا کر چھڑے۔ عرش تو آواز آئے گی کذالک، انج ہی ہوندا ہے، جڑے رب دا ذکر تو اعراض کرن انہاں نال انج ہی ہوندا ہے، کذالک ایسا ہی ہے۔ اتت کا آیاتنا، تیرے پاس ہماری آیتیں آئی تھیں، فنسیتہا، تو نے ان کو بھلا دیا تھا، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى، جیسا تو نے ہماری آیتوں کو بھلا دیا تھا آج ہم نے تجھے فراموش کر دیا ہے۔ اللہ اکبر کبیر۔ میرے بھائیو، ذکر اللہ دا ذکر بہت بڑی چیز ہے، اللہ دی قسم بہت بڑی چیز ہے۔ اے ساڈے چوں اکثر لوگ کہندے حافظ صاحب دل نو سکون ہی نہیں، بے قراری ہر ویلے دی، آوازاری ہر وقت دی، ہر وقت دا خوف سر تے مسلط ہے، پتہ نہیں گھڑی کنوں کی ہو جانا، گھڑی کنوں کی ہو جانا، گھڑی کنوں کی ہو جانا۔ قرآن پاک نے دسیا ہے کہ اس ہر وقت دے خوف، بے سکونی، بے قراری اور بے چینی دی بہت بڑی وجہ اللہ دے ذکر تو غفلت ہے، اللہ دے ذکر تو غفلت ہے۔ 13ویں پارے دی آیت ہے، اللہ پاک فرماندا ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ مولا فرماندا جڑے ایمان والے نے وَتَطْمَئِنُّ قُلُوبُهُمْ بِذِكْرِ اللَّهِ، انہاں دے دلاں نوں اطمینان حاصل ہوندا ہے تے اللہ دے ذکر نال حاصل ہوندا ہے۔ الا لوگو خبردار متوجہ ہو جاؤ، بے ذکر اللہ تطمئن القلوب، دلاں نوں اطمینان ملے گا تے اللہ دے ذکر نال نصیب ہوے گا۔ اور 5ویں پارے چ اللہ نے فرمایا وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ، جڑے رحمان دے ذکر تو غافل ہون گے، نقیض لہو شیطانن، اسی انہاں تے شیطان نو مسلط کر دیں گے۔ اللہ دے ذکر تو غفلت شیطان دے تسلط دا سبب ہے۔ فَهُوَ لَهُ قَرِينٌ، اللہ فرماندا پھر وہ شیطان او دا گہرا یار بن جائے گا، پکا ساتھی بن جائے گا، پھر شیطان دے آنکھیں لگے گا، رحمان دے آنکھیں نہیں لگے گا۔ تے نیک لوگ کون نے، چنگے بندے کون نے؟ اللہ فرماندا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، فرمایا عقل والے او نے، سمجھدار او نے، دانا بینا او نے، اپنے نفع نقصان نو سمجھن والے او نے، یذکرون اللہ، جڑے اللہ دا ذکر کردے نے، قیامن کھڑے ہو کے بھی، وقعودن بیٹھ کے بھی، وعلی جنوبہم تے لیٹ کے بھی، بس انہاں دی زبان تے اللہ دا ذکر ہے، ذکر ہے۔ میرے ویرو ہے قرآن پاک بھی اللہ دا ذکر ہے، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظ۔ نماز پنجگانہ بھی اللہ دا ذکر ہے۔ حضرت موسیٰ علیہ السلام تے اللہ نے جڑی پہلی وحی نازل فرمائی نا، او دے وچ فرمایا سی اے موسیٰ لا الہ الا انا، میرے سوا معبود کوئی نہیں ہو، فاعبدنی، میری عبادت کریا کر۔ یا اللہ تیری کی عبادت کراں؟ فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، مینوں یاد کرنے واسطے نماز پڑھیا کر۔ نماز بھی اللہ دا ذکر ہے، قرآن بھی اللہ دا ذکر ہے، تسبیحات بھی اللہ دا ذکر ہے، نفل نوافل بھی اللہ دا ذکر ہے۔ میرے بھائیو درود شریف بھی اللہ دا ذکر ہے،
استغفار بھی اللہ دا ذکر ہے، بہت سارے اذکار نے۔ بحیثیت مسلمان میری اور تہاڈی یہ ذمہ داری ہے کہ اسی اللہ دے اس حکم تے عمل کریے اور اپنی زندگی نو اللہ دے ذکر نال معطر کریے، معمبر کریے، خوشبودار بنائیے اپنی زندگی نو اللہ دے ذکر نال۔ اللہ دا ذکر کران گے ساڈے رزق اندر برکت ہوئے گی انشاءاللہ۔ اللہ دا ذکر کران گے ساڈے گھراں تے رب دی رحمت نازل ہوئے گی۔ اللہ دا ذکر کران گے سانو سکون اطمینان نصیب ہوئے گا۔ اللہ دا ذکر کران گے قیامت والے دن اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما، اللہ ساڈے گناہ معاف کرے گا، بہت بڑا اجر عطا فرمائے گا، ورزق کریم، اور جنت دا رزق عطا فرمائے گا۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ و آخر دعوانا الحمدللہ۔